الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا المزمل قم اللیل الا قلیلا صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. پڑھیں بآواز بلند الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ الصلاۃ والسلام علیک یا قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اسمع صلاۃ اہل محبتی وعارفہم حیث کانا. یہ جو میں حدیث پیش کر رہا ہوں یہ دلائل الخیرات ایک کتاب کا نام ہے، اس کے حاشیے میں یہ حدیث موجود ہے. آقا کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کے ارشاد گرامی ہے. حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جو شخص میری ذات کے اوپر محبت کے ساتھ، عقیدت کے ساتھ، خلوص اور پیار کے ساتھ درود و سلام کا نذرانہ اور عقیدت کے موتی نچھاور کرتا ہے تو حضور نے فرمایا پڑھنے والے کا درود میں سنتا بھی ہوں، اسے پہچانتا بھی ہوں کون کہاں سے بیٹھ کے درود پڑھ رہا ہے. ذرا اس عقیدے سے پڑھ لیجیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا. حضرات محترم، اللہ رب العزت مالک کائنات، خالق کائنات، رازق کائنات، محبوب کائنات، مسجود کائنات، قادر مطلق، احکم الحاکمین، لم یزل لا یزال علی کل شیء قدیر، غفور الرحیم، اللہ جل جلالہ و اما نوالہ و اتم برہانہ و اعظم شانہ، بے نیاز خدا دی حمد و ثنا، تعریف و توصیف اور رحمت دو عالم، نور مجسم، شفیع معظم، تاجدار مدینہ، سرور قلب و سینہ، صاحب یکراں براق، سید لولاک، حسین دے نانا، زہرا دے بابا، علی دے آقا، نبیاں دے سردار، ختم نبوت دے تاجدار، اسرا دے راہی، اللہ دے ماہی، محبوب الہی، رب دے پیارے، اس ساری امت دے سہارے، رب دے محبوب دانائے غیوب، رحمت رکاب امم، فخر عرب و عجم، والی کون و مکان، صاحب لا مکان، سید انس والجاں، ماہ خوباں، شہنشاہ حسینہ جہاں، صاحب علم نشرہ، احمد مجتبیٰ، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. آپ دی عظیم تو عظیم بارگاہ دے اندر گلہائے عقیدت پیش کرن تو بعد میرے انتہائی واجب الاحترام زیب مسند صدارت آل نبی اولاد علی محترم جناب قبلہ پیر سید محمد امتیاز حسین شاہ صاحب زیدہ اقبالہ، انتہائی شفقت و عقیدت لائق محترم المقام جناب محترم عالم یلمئی مخلصی باللہ جناب حضرت علامہ مولانا محترم جناب علی رضا صاحب زیدہ اقبالہ، انتہائی شفقت و عقیدت لائق معزز حاضرین و سامعین، بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں،
یمین و یسار تو تشریف لیان والے احباب سامعین، جیسا کہ تواڈے علم دے اندر ہے کہ اج دی اے عظیم و شان بابرکت محفل پاک نواسہ رسول جگر گوشہ بطول شہید کربلا نواب کربلا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دی بارگاہ دے اندر گلہائے عقیدت پیش کرن واسطے اس محفل پاک دا اہتمام کیتا گیا ہے۔ میں دعا کردا کہ قبلہ علامہ صاحب آپ اور آپ دے جتنے رفقا جنہاں نے اس بابرکت محفل پاک دے اندر قادم درہم سخا نے جس انداز نال حصہ لیا کاوش کیتی، میرا مالک تمام دی کاوش تمام دی محبت نو اپنی بارگاہ عالیہ و شرف قبولیت عطا فرمائے۔ تسی جتنے دوست دور و نزدیک تو چل کے تشریف لے آئے، میں دعا کردا کہ اللہ رب العزت ساڈا تمام دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ وچ قبول و منظور فرمائے، اور بالخصوص اللہ تعالی اس محفل پاک دے توسل دے نال سانو تمام نو ہمیشہ ایمان دی دولت نال مالا مال فرمائے، اور آمین ضرور آکھنا۔ اللہ اس محفل دے صدقے سانو مردے واری کلمہ بھی نصیب فرمائے تے کلمہ والے دی زیارت بھی نصیب فرمائے۔ حضرات محترم، وقت دے دامن وچ بالکل وسعت نہیں ہے، کافی ٹائم بیت چکے ہیں۔ انشاءاللہ انتہائی میں اختصار دے نال کوشش کراں گا کہ چند معروضات میں تواڈے گوش گزار کرن دی سعادت حاصل کراں۔ قبلہ شاہ صاحب میرے مزاج تو واقف نے، تسی نہیں واقف تے میں تانوں آگاہ کر دینا، مین تواڈے کولو کسی شے دی ضرورت نہیں، اگر کوئی شے مینوں دینا چاہو تے توجہ کی دینا ہے، بس توجہ نال میری گفتگو سننی تے میں تواڈے اوتے انشاءاللہ راضی رہاں گا۔ تو قبل اس دے کہ میں اپنی گفتگو دا آغاز کراں، میری ایک عادت ہے کسی بندے نو میری کوئی گل سمجھ نہ آوے تقریر دے دوران کھلو کے میرے کولو پوچھ سکدا ہے بھائی شاہ جی گل نہیں سمجھ آئی، بات سمجھاؤ۔ میں بات آکھ دینا، متا کچھ بندے ڈورے بھی ہوندے نے، کسی بندے نو میری کوئی گل سمجھ نہ آوے تقریر دے دوران میں جتنیاں گلاں کراں گا میرے کولو اپنی جگہ تے کھلو کے پوچھ سکدا ہے کہ شاہ جی مینوں گل نہیں سمجھ آئی، گل ریپیٹ کیتی جاوے میں ریپیٹ کراں گا۔ اگر سمجھ آ جاوے مائنڈ وچ ڈاؤٹ ہوے بھائی شاہ اور گل بڑی کیتی ہے اج تک سنی نہیں، کچھ لوگ ہوندے نا بھائی وہ آدھے بھائی میں امام بخاری دا پتر ہاں تے میں ہر گل دا پتہ ہے، او بھی انہاں واسطے بھی میں اجازت دے رہا بھئی او بھی بے شک دوران تقریر میرے کولو پوچھ لون۔ 0300 1947 300 میرا نمبر ہے۔ جدوں تک جسم میں جان ہے، منہ ہے، زبان ہے، جتنیاں میں گلاں تواڈے سامنے کراں گا میں قیامت تک ایک ایک گل دا ذمہ دار ہاں۔ بے شک اگر مائنڈ دا ڈاؤٹ کلیئر کرنا ہوئے، اگر بندہ سمجھنا چاہے، سلجھنا چاہے، نہ کہ الجھنا چاہے، تو میں فقیر تواڈی خدمت وچ حاضر ہاں۔ انشاءاللہ میں جتنیاں گلاں کراں گا گل کلیئر کر کے جاواں گا۔ حوالہ منگو گے تے حوالہ بھی دیاں گا، نال مالک کو دعا بھی کراں گا کہ سونیا حوالہ دینا میرا کام سی، ہدایت دینا تیرا کام ہے۔ تے اگلی گل اے بھئی میری ایک عادت ہے تاریخ دا سہارا لین تو پہلے میں جتنیاں گلاں تواڈے سامنے کراں گا گل یا قرآن دی ہوئے گی یا مدینے والے فرمان دی ہوئے گی۔ تو حضرات محترم دوران خطبہ قرآن مجید فرقان حمید دے میں جڑے مقدس کلمات تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے، قبل اس دے کہ میں اودے ضمن وچ جاواں شاہ جی قبلہ میں تواڈی موجودگی دا سہارا لیندے ہویا میرے واسطے اعزاز دی گل ہے کہ سید زادے میرے سامنے تشریف فرمان ہے۔ میں ایک دعا تو اپنی گفتگو دا آغاز کردا ہونا، اگر تانوں او دعا چنگی لگے تے تسی میرے نال آمین ضرور کہنا ہے۔ میں دعا کردا کہ اے پاک پروردگار جو دل جس دل میں حسین ابن علی کی محبت ہے، اے پاک پروردگار جس دل میں حسین کی محبت ہے تو اس دل کو ہمیشہ سلامت رکھنا۔ مولا جو آنکھ تیرے حسین کی محبت میں اشک بار رہتی ہے، مولا تو اس آنکھ کو بھی سلامت رکھنا۔ اور ہم سارے اکٹھے ہو کے مولا تیری بارگاہ میں التجا کر رہے ہیں کہ جو انسان حسین ابن علی کے مشن کا وفادار ہے مولا اسے بھی تو سلامت رکھنا، جو حسین ابن علی کے مشن کا پاسدار ہے تو اسے بھی سلامت رکھنا۔ یہ اتنا بڑا گھرانہ ہے جس کی بارگاہ میں ہم نے آج گلہائے عقیدت پیش کرنا ہے۔ میں شاہ جی اکثر کہتا ہوں، آپ توجہ کریں گے تو انشاءاللہ کلیجہ آپ کا ٹھنڈا ہوگا۔ میں کہتا ہوں جو شخص نابینا ہے نا، نابینا تواڈے کول اونوں کی آدھے تسی بولنا تے تقریر ہونی۔ جو شخص نابینا ہے نا، نابینا اسے کیا پتا کہ پھولوں کی بہاریں کیا ہوتی ہیں۔ قبلہ حافظ صاحب، جو شخص نابینا ہے اسے کیا پتا کہ پھولوں کی بہاریں کیا ہوتی ہیں۔
جو شخص نابینا ہے اسے کیا پتا کہ آسمان پر بزم کواکب کے رنگ کیا ہوتے ہیں؟ جو شخص نابینا ہے اسے تتلی کے پروں میں قدرت کی سرنائی کا اور مور کے پروں میں قدرت کی میناکاری کا لطف کیسے نصیب ہو سکتا ہے؟ جو شخص ہے ہی انا اس کو کیا پتا یہ حسن کیا ہوتا ہے، یہ جمال کیا ہوتا ہے؟ اسے پھوٹتے جھرنوں، بہتی ندیوں، کوسے قضاء کی رنگینیوں اور دھنک کی شوخیوں کا لطف کیسے نصیب ہو سکتا ہے؟ میں کہتا ہوں اسی طرح جس شخص کے جسم کی آنکھ نہیں وہ ان نعمتوں سے محروم رہتا ہے، تو جس شخص کے دل کی آنکھ اندھی ہوتی ہے اسے کیا پتا کہ حضور کی اہل بیت کی محبت اور غلامی کا مزہ کیا ہوتا ہے۔ اور میں اگلی بات بھی کر دوں کہ یہ جو گھرانہ ہے جس کی محبت قرآن شریف میں یہ 25ویں پارے میں اللہ تعالیٰ نے فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، کہ جن قربا کی محبت مصطفیٰ کریم نے خود مانگی ہے۔ ہر بندہ نہیں سمجھ سکتا کہ ان سے محبت کرنی کیسے ہے یا ان کی محبت کا مزہ کیا ہے۔ میں کہتا ہوں اہل بیت کی محبت کے لیے توجہ سے سنیے گا بات، اہل بیت کی محبت کے لیے نہ عالم ہونا ضروری ہے، نہ کسی مدرسے سے فاضل ہونا ضروری ہے، نہ ادیب ہونا ضروری ہے، نہ خطیب ہونا ضروری ہے، نہ محقق ہونا ضروری ہے، نہ مفکر ہونا ضروری ہے، نہ پیر ہونا ضروری ہے، نہ کسی کا مرید ہونا ضروری ہے، نہ استاد ہونا ضروری ہے، نہ کسی کا شاگرد ہونا ضروری ہے۔ شاہ جی پھر گھرانہ اتنا بڑا ہے جس کی محبت مصطفیٰ نے مانگی، تو اس گھرانے کی محبت کے لیے یہ سب کچھ ہونا ضروری نہیں، تو پھر ضروری کیا ہے؟ میں نے کہا اس پاک گھرانے کی محبت کے لیے عالم ہونا، محقق ہونا، محدث ہونا، مفکر ہونا، پیر ہونا، مرید ہونا یا کسی کا استاد یا شاگرد ہونا ضروری نہیں، بلکہ اس گھرانے کی محبت کے لیے ماں کا نیک ہونا ضروری ہے، باپ کا ایک ہونا ضروری ہے۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری، کربلا کا شاہ حسین۔ اچھا بات سمجھ آ رہی ہے؟ اگر تسی زیادہ توجہ کرو گے تو میں نے پنجابی بڑی آندی، جی نہیں کرو گے تو پھر اردو ہی تقریر ہوئے گی۔ پنجابی ٹھیک ہے یا اردو؟ اچھا میں پنجابی تقریر کراں، اردو چ کراں، انگلش چ کراں، فارسی چ کراں، تسی سبحان اللہ عربی چ آکھنا۔ اللہ تمہیں سلامت رکھے تو میں گزارش کر رہا ہوں بھئی تقریر دا اے نچوڑ جتوں میں شروع کر رہا ہوں اتھا ہی نچوڑ دے رہا ہوں بھئی اس گھرانے دی محبت واسطے ماں نیک ہوئے تے ابا ایک ہوئے، بلکہ میں تینج کہہ دینا کہ انسان کو بیدار تو ہو لینے دو، ہر شخص پکارے گا ہمارے ہیں حسین۔ حسین کسی فرقے دا نہیں، حسین کسی فرقی دا نہیں، نہ حسین سنیہ دے، نہ حسین شیعہ دے، نہ حسین وہابیاں دے، نہ حسین اہل حدیثیاں دے، نہ دیوبندیاں حیاتیاں یا مماتیاں دا، حسین کسی دا نہیں، حسین خدا دے، تے جیڑا خدا دے نا حسین او دے۔ اے دیکھو نا اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا نا یا ایوہ المزمل، اے مزمل دی چادر آلے۔ شاہ جی قبلہ ان توجہ کرنی تے میں دعا لینی تو اڑے کولو، چادر دی اللہ نے قسم فرمایا سونیا چادر تیرے موڈیاں تے جدو موڈیاں تے رب یار دے موڈیاں تے چادر ویکھی فرمایا یا ایوہ المزمل، فرمایا اے مزمل دی چادر والیا، اس چادر نو قرآن دے وچ کوٹ کیتا تے فرمایا مزمل دی چادر آلیا۔ اچھا جس چادر نو ویکھ کے اللہ قرآن نازل کیتا نا او چادر والاں دی بنی سی۔ شاہ جی او چادر دھاگیاں دی بنی سی، والاں دی بنی ہوئی چادر یا دھاگیاں دی بنی ہوئی چادر ہوئے مصطفیٰ دے موڈیاں تے آوے تے رب نو ایڈی چنگی لگے رب انہوں قرآن دی زینت بنا دے وے۔ حسین والاں یا دھاگیاں دا تے نہیں بنیا، حسین تے خون رسول ہے، حسین تے جگر گوش ہے بطول ہے۔ جی چادر مصطفیٰ دے موڈیاں تے آوے تے رب نو چادر چنگی لگ دی تے جے حسین موڈیاں تے آوے سواری کرن لئی جس نو ملن کندے محمد دے، نوابی اس نو کہن دے نے تے انج سردار ہوندے نے تے کیونکہ اسی سننی آنا ساڈا سینہ بھی چیر کے ویکھنا تے سر دے والا تو پیر دے نواں تک کہن اسی اندروں باہروں
سچے تے سنچے تے کھرے سنی نظر آواں گے۔ میں کہنا جے چادر حضور دے موڈیاں تے آوے تے رب نو اتنی چنگی لگے، رب اس چادر نو قرآن دی زینت بنا دے وے۔ میں کہنا جے چادر موڈیاں تے آوے تے مننا پوے گا والاں دی ہووے یا دھاگیاں دی ہووے، رب نو چنگی لگ دی۔ تے جدو حسین موڈیاں تے آیا رب نو وہ حسین بھی چنگا لگدا ہے۔ تے اگر تو ہجرت دی رات وال ویکھیں یا تو ہجرت وال ویکھیں تے میں تینوں اے پوچھاں گا، اگر ہجرت دی رات وال ویکھیں گا تے تین ابو بکر دے موڈیاں تے ابو بکر صدیق مصطفیٰ دے موڈیاں تے نظر آئے گا۔ فتح مکہ والے دن ویکھیں گا تے محمد دے موڈیاں تے تینوں علی نظر آئے گا۔ یعنی سنی آنکھ دے انہوں نے جیڑا مصطفیٰ دی ہر نسبت حیا کرن والا۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، کربلا کے شاہ حسین، کربلا کے شاہ حسین۔ چادر موڈیاں تے آوے تے چادر دی بھی شان ورا الورا، حسین موڈیاں تے آیا تے پتہ لگیا بھئی حسین دی بھی شان کوئی گھٹ نہیں۔ تے جے فتح مکہ لے دیں علی موڈیاں تے آوے تے شان مولا علی دی بھی بڑی ہے۔ تے ہجرت دی رات او مدینے دا تاجدار ابو بکر دے موڈیاں تے آوے۔ اے ویکھو نا صحابہ نو اللہ تعالیٰ نے جو مقام دیتا ہے نا، اور آل بیت نو جو اللہ تعالیٰ نے عزت اور مقام دیتا ہے، موازنہ نہیں کر دیا سی، موازنہ بندہ ہی نہیں۔ گل سمجھ رہے ہو میں کیا کیا؟ اچھا کچھ ہوندیاں فضیلتاں، گل سمجھن دی کوشش کرے جے علماء جنوں آکھ دین بھئی اے اودی جزوی فضیلت ہے، عربی دے اندر اگر انہوں لے کے جائیے تے علماء فرماندے بھئی انہوں خاصا آکھ دین، خاصا انہوں آکھ دین جیڑا ایک وچ ہوے تے دوے ہی نہ ہوے۔ یعنی او کوالٹی قبلہ شاہ جی جیڑی ایک وچ ہوے تے دوجے وچ نہ ہوے انہوں خاصا آکھ دین، انہوں دوجے دے اوتے جزوی فضیلت آکھ دین۔ اسی طرح اسی یاد ہیں جو اللہ تعالیٰ نے فضیلت ابو بکر صدیق نو دتی او مولا علی نو نہیں دتی۔ تسی سبحان اللہ کہنی سی۔ تے جو فضیلت اللہ رب العزت نے مولا علی نو دتی ہے وہ ابو بکر صدیق نو بھی نہیں دتی۔ کی مطلب شاہ جی؟ میں کہنا اگر ساڈے عقیدے وچ تو ویکھے گا نا تے جنوں مدینے دا تاجدار اپنے کول بلا کے خیبر دا جھنڈا دے وے، ساڈے عقیدے وچ انہوں علی شیر خدا آکھیا جاندا ہے۔ جنوں نبی کولو جھنڈا لبھے اسی اپنے عقیدے وچ انہوں علی آکھدے ہاں۔ جنوں نبی دی ظاہری حیات دے اندر مدینے دے تاجدار دا مصلی لبھے ساڈے عقیدے وچ انہوں ابو بکر صدیق آکھیا جاندا ہے۔ یار ہجرت دی رات جنوں بسترا لبھے ساڈے عقیدے وچ انہوں علی آکھیا جاندا، تے جنوں بسترے والا توڑ جا کے گھر لبھے ساڈے عقیدے وچ انہوں ابو بکر صدیق آکھیا جاندا ہے۔ اگلی گل توجہ نال سنیا جے، یار جدے بوئے تے نبی نٹھا بن کے جاوے ساڈے عقیدے وچ انہوں ابو بکر صدیق آکھیا جاندا ہے، تے جس نبی دے بوئے تے علی دولہ بن کے آوے ساڈے عقیدے وچ انہوں علی شیر خدا آکھیا جاندا ہے۔ یعنی ایو تے سنی دا حسن ہے، سنی ابو بکر تو بھی ٹھہرن والا ہے، مولا علی تو بھی ٹھہرن والا ہے۔ جلدی سمجھ آئی؟ اسی علی تو بھی ٹھر دے ہاں تے اسی ابو بکر صدیق تو بھی ٹھر دے ہاں۔ لہذا میرے سیدی اعلیٰ حضرت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا اعلیٰ حضرت، کیڑے حضرت؟ ادنا حضرت نو کی پتہ اعلیٰ حضرت کی نوالے؟ اعلیٰ حضرت جنہیں 1000 تو بھی زیادہ کتابہ لکھی ہیں، او سیدی اعلیٰ حضرت لکھ دیں اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب حضور نجم ہیں اور نو ہے اطرت رسول اللہ کی۔ الحمدللہ ثم الحمدللہ اسی حضور دی ہر نسبت دا حیا کرن والے ہاں۔ تسی میں نو ایک گل دسو، ابو لہب دا نام سنے تسی یا نہیں سنے؟ سنے؟ رشتے وچ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا سکا چاچا لگ دے، اسی حیا کر دیں؟ تو اڈے وچوں کسی بندے اپنے پتر دا نام ابو لہب دے نام تے رکھے؟ حالانکہ سکا چاچا ہے، میں ثابت کر سکتا کیوں نہیں نہ رکھیا؟ اسی صرف رشتہ داری نہیں ویدے، اے ویکھو نا سکا چاچا سی، کلمہ نہیں پڑھے، حضور نال نسبت نہیں بنائی،
تے اسی انج متنفر ہوئے کہ اسی کسی بچے دا نا او دے نا تے نہیں رکھیا، حالانکہ سکا چاچا سی تے بلال دے نا تے نا رکھ دے ہو، او دی کوئی رشتہ داری بظاہر نہیں سی، لیکن وجہ پتہ کی ہے اسی یہ ویدیاں وہی کی دی نسبت کی دے نا دی، اسی نسبت دا حیا کر دیں تواڈے وچ ذرا او بندے میں انج کر کے ہاتھ دی زیارت کراؤ جڑے قرآن پڑھ دیں، ماشاءاللہ ہاتھ تلے کر لو، جڑے نہیں نہ پڑھ دے کم از کم وہی تے سن سارا سال ہی پڑھنا چاہیے، کم از کم علی رضا صاحب نے میں حکم دیتا تے میں تہاڈی زیارت واسطے حاضر ہاں، سیدہ دی موجودگی وچ بہ کے سید ہو کے ہاتھ بن کے آدا پیاں پوری زندگی دا شیوا بنا لے کہ روزانہ قرآن پڑھیا کر، جے پوری زندگی نہیں نہ پڑھ سکدا کم از کم محرم ہی تے پڑھیا کر، اس قرآن پیچھے حسین نے بڑا زور لایا ہے، تے جیڑا حسین نو منن والا ہے وہ ہر شے چھوڑ سکدا، کم از کم محرم وچ قرآن نہیں ہو چھوڑ سکدا، یہ گل میری یاد رکھے جے، اور میں گزارش کر رہا قرآن پڑھ دین بندے ہاتھ ہی ناپ کے پڑھ دے ہو یا لکڑی دی ریل تے رکھ کے پڑھ دے، بندے لکڑی دی ریل تے رکھ کے پڑھ دین بھائی تھوڑا جا بندہ ایزی ہوئے۔ اچھا میں نے گل دسو جس ریل دے اتے قرآن رکھیا جاوے او دا حیا بھی کر دے ہو یا نہیں؟ کیا وہ ریل قرآن ہے؟ میں یہ مسئلہ تواڈے کولوں حل کرانا ہے۔ اچھا جدو اس ریل نو کاریگر بندہ مصری بندہ تیار کر رہا سی، کدی وہ لات دے تلے رکھدا سی تے عبدالستار صاحب کی بلا کدی وہ گوڈے دے تلے دیندا سی، ٹھیک ہے، وہ اپنے پورے پروسیس اور کاروائی کر کے انہوں تیار کر کے لایا، آج تک جدو وہ ریل تیار کر رہا سی کدی کسی بندے او دے اوتے کوئی آبجیکشن لایا کہ جناب تسی کی کر رہے ہو دے اوتے اسی قرآن رکھنا ہے، کسی بندے کو جو نہیں آکیا۔ اچھا جدو تک ریل تیار ہوندا رہا اپنے پروسیس تو گزردا رہا کسی بندے نے آبجیکشن نہیں لایا، جدو ریل تیار ہو کے تیرے میرے گھر آیا یا اللہ دے گھر آیا، جدو کسی چھوٹے جائے بچے بھی او دے اوتے قرآن رکھ کے پڑھیا تے پھر قرآن نو الماری وچ محفوظ کر دیتا، پھر اس تو بعد اگر کوئی بندہ ریل دی بے ادبی کرے حیا نہ کرے تے انہوں کی آکھو گے؟ سیاںا بن، بندے دا پتر بن، ادھے اتے قرآن آ جائے تے تو ادھا حیا نہیں کر رہا۔ تقریر دا بڑا قیمتی موتی تو اڈی جھولی چ پانا چاہیے، جس ریل دے اتے ایک باری قرآن آ جاوے ہر بندہ سمجھان دے دوئے بھائی بندے دا پتر بن، ادھے اتے قرآن آیا ادھا حیا لازم ہے، ایو تے اسی دسنا چاہنے ہیں بھائی جدے اتے ایک باری قرآن آ جاوے اس ریل دا تے حیا لازم ہے، تے ہجرت دی رات جس ابو بکر دے موڑیاں تے صاحب قرآن آ جاوے اس ابو بکر دا بھی حیا لازم ہے۔ گل دی تانوں سمجھ آ گئی؟ اور پھر نا کچھ مسالک دے نزدیک میں بالکل فرقہ واریت دے خلاف ہاں، لیکن اتنی گزارش کردا بھائی کچھ مسالک دے نزدیک نا گھوڑا کڈیا جاندا، اسی نہیں آکھدے بھائی تسی کیوں کڈ دیو، انہاں دا مذہب اجازت دیندا ہے او کڈن، ٹھیک ہے، ہر بندہ اپنے کیتی کری دا او شاہ جی قبلہ کیویں آدن بھائی ہر بندہ خود ذمہ وار ہے، گھوڑا کڈ دین، اگر کوئی بندہ بیلی تانوں مل جاوے جڑے گھوڑا کڈ دین انہاں نو ایک ادب نال ہاتھ بن کے آکھنا بھائی یار اے جڑا گھوڑا کڈ دیں کیوں کڈدا، اے او گھوڑے جدے اوتے حسین سوار ہویا سی، او آکھے گا نہیں او نہیں، اچھا اس گھوڑے دی نسل وچ ہوئے جدا حیا کردا تے بڑے پروٹوکول نال لے کے جانا، او آکھے گا نہیں نہیں جناب اے اس گھوڑے دی نسل وچوں بھی نہیں، تے پھر جناب نہ اے او گھوڑے نہ اس گھوڑے دی نسل وچ ہوئے حیا کیوں کردیں، او آکھے گا شاہ جی اس وجہ تو اے او گھوڑا نہیں لیکن اے اس گھوڑے جیا ہے، اے اس گھوڑے دی شبیہ ہے جس گھوڑے دی اتے حسین ابن علی سوار ہوئے سن۔ میں کہنا پھر اتھائی رک جا تے صرف اتنا دسی جا پھر جدے مرضی جامی، اللہ تینوں ہمیشہ سلامت رکھے، لیکن فقیر دی گل دل دی تختی تے لے کے لے جامی۔ میں کہنا بھئی اس گھوڑے دا تے حیا لازم ہے، جیڑا نہ اس گھوڑے دی نسل بچوں جدے اتے حسین بیٹھا نہ وہ گھوڑا جدے اتے حسین بیٹھا، حیا اس وجہ تو کر رہے ہیں کہ اے اس گھوڑے دی شبیہ اس گھوڑے جی ہے۔ میں کہنا جس گھوڑے دے اتے حسین بیٹھا نہیں کرن تیاں میں تے ادا حیا کرن لگ پویں، تے جس ابو بکر دے موڑیاں تے حسین دا نانا بیٹھا ہے اس ابو بکر دا بھی تے حیا کرن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، صاحبزادہ پیر سید نجم الحسن شاہ صاحب شرازی۔ کیا بات؟ اچھا گل دی تانوں سمجھ آ گئی؟
ایک اور گل سمجھانی ہے عقیدے دے حوالے نال تواڈے وچوں کیڑا کیڑا بندہ ہے جیڑا حضور دے روزے تے گیا جیڑیاں گلاں میں نہیں تانوں سمجھا کے جانیاں قیامت تک بھولنیاں کوئی نہیں یہ میں تانوں دسیندا پیا میں اوکی تقریر کرن تے آواں تے تانوں ایک لفظ بھی سمجھ نہ آوے لیکن میں سوکھی اس وجہ تو کر رہا کہ میں سمجھان آیا بیٹھا ہن او بندہ مینوں حد دی زیارت کراوے جیڑا حضور دے روزے تے زیارت کر کے آئے کوئی ایسا خوش نصیب جنہیں کو حج عمرہ ماشاءاللہ کیا بات ہے ماشاءاللہ بس ٹھیک ہے جیڑے جیڑے گین اے بچے نو بٹھا دے یار جیڑے جیڑے گین نا یا جنہ ہون جانا ہے گل یاد کر لو تے اتھے جا کے میں ایسا حوالہ دے رہے ہیں کتاب دا حوالہ دے میں تے تسی بول بھی سکتے ہو جیڑا حوالہ ہون میں دینا بندہ مر سکتا ہے حوالہ نہیں بول سکتا شاہ جی جلدی کرو سن تے وجہ حوالے دی بڑی لوڑ ہے وہ جتے کھلو بھی یہ سن یاد آ جاوے میں گیا تقریباً شاہ جی سن 2018 حضور دے روزے تے جدو میں سلام دی غرض نال سرکار دے روزے انور دے نزدیک گیا نا جالیاں وال میں غور کر کے ویکھیا اتھے میں 2 حدیثاں لکھی ہوئیاں ویکھیاں جیڑیاں حضور دے روزے تے لکھیاں کھلیاں ایک حدیث اے وے بھائی حضور نے فرمایا من زارا قبری وجبت لہو شفاعتی اس تو مضبوط سند اور کدو لے کے آنا بھائی حضور دے روزے تے لکھی کھلیے تے آقا کریم نے فرمایا من زارا قبری وجبت لہو شفاعتی حضور نے فرمایا بھائی جیڑا بندہ میری قبر انور دی زیارت کرے گا قیامت دے دن او دے اتے مصطفیٰ کریم دی شفاعت واجب ہے اچھا میں گیا نا شاہ جی اتنے 3 جالیاں میں پورا تو نہیں کر کے فزیکل سمجھاواں گا پہلی جالی وچوں ویکھی تھی حضور دی قبر انور دی زیارت ہوندی ہے دوجی وچوں ویکھی تے ابو بکر صدیق دی تیسری وچوں ویکھی تے جناب فاروق اعظم دی قبر دی زیارت ہوندی اچھا 1450 سال ہو گئے حضور نو وصال کیتیاں بندہ علی رضا صاحب منہ تے ہاتھ بھی رکھ لوے تے سبحان اللہ نکل جانی میں گل ایڈی وڈی کرن لگیا 1450 سال بعد تسی حضور دے روزے تے جاؤ تسی جالی وچو حضور دی قبر دی زیارت کرو تے حدیث دے اس زمرے وچ فوری آ جاندے ہو کہ تواڈے اوتے حضور دی شفاعت قیامت والے دن واجب ہو گئی میں صرف مٹھا جہا پوچھاں گا جے وزنی جملہ ہویا تے جتنا زور لا سکدا اتنے زور دی مینوں داد ضرور دیویں میں آکھدا وئی 1450 سال تو تے میں گزرن تو بعد تو تے میں جالیاں وچو حضور دی قبر دی زیارت کریے تو تے میں ہو گئے پکے جنتی تے ابو بکر تے عمر جڑے لیٹی نال نے پیر نصیر الدین نصیر نے آکھا سی نا کہ نام آنے سے ابو بکر و عمر کا لب پر کیوں بگڑتا ہے وہ پہلو میں سلائے ہوئے اور اگے ایک پیر نصیر دا شعر ہے سادے بندے واسطے تے اے تسی یاد کر لو پیر نصیر آتے ہیں حاضر و ناظر نور و بشر غیب کو چھوڑ لوگوں کو پتہ ہی نہیں ہوندا بھئی اسلام کس چیز دا نام ہے دین کنوں آکھ دے اے ہنے میڈیا کھول لو اتنے تمہیں مفتیاں دی لینا نظر آن گیا علماء دیاں لینا نظر آن گیا انہاں وچوں کسی نو پھد کے آکھو بھائی آج میرا چند مولوی صاحب کوئی نہیں آئے تے اذان بھی پڑھنی ہے تے امامت بھی کرانی ہے تے پچھلے سارے مر جان گے تے اپنا پتہ نہیں میں ایک گل کر رہا اور دوسرے نمبر تے یہ بھی گزارش کر رہا میں نے ایک بندہ آکھدا سی بھائی شاہ جی میں فلاں چیز بھی نہیں مندا فلاں بھی نہیں مندا فلاں بھی نہیں مندا میں کہ مندا کی ہیں کہندا قرآن مندا تے حدیث مندا قدرتی گل ہے بھائی شاہ جی میں بیٹھا مسیتی جا نماز پڑھ کے میں کہ قرآن مندا ہے کہندا بالکل مندا حدیث مندا ہے کہندا بالکل میں خود اٹھیا الماری چوں قرآن کھولیا اینج کر کے کھولیا جتھوں نکل آیا میں آکھیا ایک پیج پورا اج میں تیرے کولوں سننا ہے تے ریکارڈنگ بھی نال کرنی ہے جے تو سنا لیا صحیح تے پاکستان دے جس ہوٹل تو آکھنا روٹی میں کھوانی کہ میں تیری جیب ناپ لینا یا وچ لت رکھ لینی میں میرے سامنے کیوں نہیں آتا میں کہ تھوڑی ہمت کر نس صحیح ہو جائے تے میں صحیح کروا دیاں گا خدا دی قسم اٹھا کے پیا آکھدا وہی ایک لین بھی اس نہیں پڑھی سمجھ تو نو آگئی بھئی میں کیا کیا انہاں واسطے پیر نصیر دے ایک شعر ہے پیر نصیر آدن حاضر و ناظر نور و بشر غیب کو چھوڑ انہاں دا یہ مطلب نہیں بھئی انہوں چھوڑ دے انہاں دا مطلب ہے بھئی اگر یہ دے اتے اختلاف ہے تے جرا کرنا علماء دا کام ہے میرا چاند تیرا کام نہیں تے پیر دی ساڈا کام کیے پیر نصیر آدن حاضر و ناظر نور و بشر غیب کو چھوڑ اور شکر کر وہ تیرے عیبوں کو چھپائے ہوئے ہیں تینے سوتے اور کی چاہیے کہ سرکار تیرے ایپا تے پردے پا کے رکھن پہلی اوم تا گناہ کر دیاں سن تے وڈلے متھے تے لکھے ہوندا سی بھائی سائیں اورا کہ راتی چاند چاڑے
تے جے اگر میرا چن او چن تیرے منہ تے لکھے ہوئے ہوندا نا بھئی نے راتیاں چاڑے ہے تے تو تے سانو منہ بھی کھان دے قابل بھی نہیں سی. اگر حضور دے صدقے مالک نے ایک کرم نوازیاں فرما دیتیاں تے پھر پیر نصیر دی گل یاد رکھ کہ حاضر و ناظر نور و بشر غیب کو چھوڑ شکر کر وہ تیرے عیبوں کو چھپائے. لہذا ساڈے واسطے سب تو بڑی اعزاز دی گل ہے وے کہ اسی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھن والے لوگاں, اسی حضور دی ہر نسبت دا حیا کرن والے لوگاں. اگر تھک نہیں گئے تے دو حدیثاں ہو پھر اس بعد تقریر ختم سنا لواں. قبلہ شاہ جی مدینے دے تاجدار نے فرمایا ہے بھئی بندہ تھک گئے ہو تے ہونے باس کر دینا. حضور نے فرمایا بھئی بندہ جاوے نا کعبے, کتھے کعبے جاوے تے بندہ روزے دی حالت نہ لوگے. تنوں سمجھ آ رہی میری یا نہیں آ رہی؟ بندہ کعبے جاوے مطاف دے اندر کھلوتا ہوئے اللہ دا گھر کعبہ اینج کر کے اکھاں دے سامنے نظر آندا پہ ہوئے تے بندے روزہ رکھے ہوئے تے او کھلوتا شاہ جی اس جگہ تے ہوئے ایک سائیڈ تے حجر اسود ہوئے تے ایک سائیڈ تے مقام ابراہیم تے بندہ وچکار کھلوتا ہوئے روزہ بھی اس رکھے ہوئے اتو اذان دا وقت ہوئے مؤذن اذان دے وے تے او چپ کر کے اذان سنے نال مولوی صاحب آ جاون تے او امامت کرامن نماز شروع ہو جاوے بندہ نماز شروع کر دے وے اوہی بندہ سجدے وچ جاوے انہوں موت آ جاوے. ایمانداری نال دسو موت اچھی ہے یا نہیں؟ لیکن دل تے تھوڑا جے ہاتھ رکھی تے پیڑا ہو کے سید دا جملہ سنی کہ دائیں تیرے قدم لڑ کھڑا نہ جاون. مدینے دے تاجدار نے فرمایا بھئی بندہ حرم کعبہ وچ کھلوتا ہوئے ایک سائیڈ تے حجر اسود ہوئے دوجی سائیڈ تے مقام ابراہیم ہوئے حدیث غلط ہوئے تے فقیر قیامت تک ذمہ دار ہے. رسول اللہ نے فرمایا جیڑا حجر اسود تے مقام ابراہیم دے درمیان وچ کھلوتا ہے انہیں روزہ بھی رکھے ہوئے ہوئے اتو نماز دا وقت ہوئے نماز شروع کر دے وے سجدے وچ سر رکھے تے انہوں موت آ جاوے. مدینے دے تاجدار نے فرمایا اتنی شاندار موت دے باوجود اگر اودے سینے وچ میری آل بیت دا بغض ہویا حضور نے فرمایا جنت کدی بھی نہیں جاوے گا. گل دی سمجھ آ گئی؟ اگر جنت لینی نا او میں اکثر شاہ جی قبلہ ایک جملہ دونا ایتے دریا نیڑے ہے نا دریا ساڑے نیڑے مطلب جلے اسی پھرن ٹورن وینا ہوئے سانو ناران کا غان بھی نیڑے وے سن مریدیاں پہاڑیاں بھی نیڑے تے دریا کیڑا دور ہے. دریا تے پچھلے لوگ دستے ہیں بزرگ اس گل تے تسی اختلاف کر سکتے ہو جڑی اختلاف والی گل ہے میں پہلے دس رہا بھائی اختلاف اس تے کرنا جائز ہے. اگر تانوں چنگی لگے تے رکھ لینا نہ چنگی لگے تے ریجیکٹ کر دینا. پچھلے لوگ بزرگ لوگ فرماندے نے بھائی بندے جنہیں ایک کنارے تو دوجے کنارے لگنا ہوندا سی نا بیڑیاں دا سفر کیتا جاندا سی تے سیانے بندے آ دیان بھائی اگر کنارے تے جانا ہے نا تے ایک کام چنگا کریں ملا نال ذرا بنا کے رکھیں جی دی ملا نال منجاب بنجے نا او جلے بیڑی وچکار ویندی اولے واتو ایک دو گلنا پوچھ لیندا ہے بھائی میرا چن بھائی کدے وینا ہی. لہذا سیانے لوگ فرماندیاں بھائی اگر ایک کنارے تو دوجے کنارے تک لگن دا شوق ہوئے تے ملا نال بگاڑی نہیں ملا نال بنا کے رکھی. میں کہنا جی ایک کنارے تو دوجے کنارے جانا ہوئے تے ملا نال بنا کے رکھنی پیندی ہے وگرنہ کنارہ نہیں لبدا. میں کہنا اسی طرح اگر جنت میں جان دا شوق رکھ دے نا تے جنت دے مالکہ نال بنا کے رکھی وگرنہ جنت کسے نہیں جان دے. یار تیرے میرے نال کسی بندے دا اختلاف ہوئے تے اسی آدھے ہیں خبردار آج تو بعد میرے گھر نہیں آنا. تے اختلاف حسین نال ہوئے حسین نے کی آکھنا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. مدینے دے تاجدار نے فرمایا میرا حسن تے حسین جنتی جوانہ دے سردار نے جنت انہاں دی. اچھا او دے باوجود لوگ آکھن جنہاں نو جنت دی سرداری ملی لوگ آکھن کہ جناب جب دوسروں نے بیعت کر لی تو حسین نے کیوں نہ کی. میں کہا سوال غلط ہے. سوال تیرا اے ہونا چاہیے سی جدو حسین بیعت نہیں کیتی تے دویاں کیوں کیتی. جب حسین نے بیعت نہ کی تو پھر دوسروں. اور پھر اگلی گل بھی اگر غور نال بندہ سنے نا تے اگلی گل اے وے بھائی لوگ یزید دا خط دے کے آکھیا بھائی ہون بھی اگر تسی آکھو نا جناب تے ہون بھی اسی تیار ہاں 71 شہادتاں تو بعد دی گل ہے. اگر ہون بھی حسین کمپرومائز کرن واسطے تیار ہے نا تے اسی ہون بھی یزید دے نال گل کر کے تے معاملہ رفع دفع کر لواں گے. حسین ابن علی نے فرمایا او دنیا دے کتےوں چاند ٹکیا دی خاطر
ਤੁਸੀਂ ਹੁਸੈਨ ਨੂੰ ਨਹੀਂ ਖਰੀਦ ਸਕਦੇ, ਕਿਉਂਕਿ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਉਹ ਹੁਸੈਨ ਖਲੋਤਾ ਹੈ ਜਿਹੜਾ ਜੰਨਤ ਦਾ ਵੀ ਮਾਲਿਕ ਹੈ, ਕੌਸਰ ਦਾ ਵੀ ਮਾਲਿਕ ਹੈ, ਅਰਜ਼ ਸਮਾਵਾਤ ਦਾ ਵੀ ਮਾਲਿਕ ਹੈ। اور پھر ڈکن واسطے جدو حسین ابن علی میدان کرب و بلا دے اندر کرب آکھدن کرب و بلا کرب مانا درد اور بلا دا مانا مصیبت ہوندی ہر نظر تنکیر والی بغض و عنان والی جدو حسین ابن علی میدان کرب و بلا وچ انٹر ہوئے نا بعض روایات دے اندر آندا کہ ہور بن یزید الریاحی 1000 دا لشکر لے کے آیا اور بعض روایت دے اندر آندا کہ تھوڑا لشکر لے کے آیا 1000 دا لشکر بعد وچ منگایا گیا تاہم ہور بن یزید الریاحی جدو آیا سی نا تے انہیں حسین ابن علی دے سامنے کھلو کے آکھیا سی حسین اے ویکھو مینوں سرکاری طور تے آرڈر ہے کہ حسین نو کربلا دے اندر انٹر نہیں ہون دینا حسین نے انج کر کے خط ویکھ کے ویکھ کے فرمایا تینوں آرڈر ہے بھائی انٹر نہیں ہون دینا میں تے ہو گیا میں تے انٹر ہو گیا ہن کی کریے حسین ابن علی نے فرمایا کی کرنا ہے نماز دا وقت ہے جلے نماز دے بندے گھٹ بولنا نا میں نے پتہ لگ ویندا ہے سنی پکی گل ہے سنیو جتنا عقیدہ ساڈا کھرا ہے نا میں دو ٹوک آتا پیا صرف تھوڑی جی عمل دی کمی ہے جے خدا دی قسم ہے تھوڑا جے عمل مضبوط کر لویں ماں پتر جائے ہی نہیں تین پٹڑی تو لا لے میں تن سچی دل دی گل ساڈا عمل کمزور ہے میں خود آکھ رہا اتے ماشاءاللہ کتنے بندے بیٹھن اگر تسی ناراض نہ ہو ہاں سچی گل تے اگر بندہ ناراض ہو بھی جاوے تے اے محراب و منبر دا جڑا تقاضا ہے نا وہ پورا کرنا چاہیے اے جتنے بندے بیٹھے اللہ کرے بھائی تسی سارے عشاء پڑھی ہوگی ہاں تے کیا بات ہے جنہاں پڑھیے انہاں دا مقدر ہے حضور نے فرمایا نماز مومن دی معراج ہے تے معراج تو تے بھی کوئی شے ہے جیڑا پڑھی بیٹھا وہ اپنی معراج کیتی بیٹھا تے جیڑا چھوڑی بیٹھا میں سید ہو کے گزارش پہ کردا کم از کم آج تے پڑھ کے سمیں آگے حسین ابن علی تے جان دے نا ساڈے اعمال نوں انہاں نوں پتہ لگے بھئی میرا نوکر ذکر صرف سن کے ہضم نہیں کیتا عمل بھی کیتا عمل بھی کیتا تو حسین ابن علی نے اور بن یزید الریاحی نوں آکھیا بھائی نماز دا وقت ہے پہلے نماز پڑھ دیاں پھر تیرے نال گل کر دیاں اور پتہ کی آکھیا ٹھیک ہے پھر تسی اگے کھلو وہ وضو میرا بھی ہے کیسے لوگ سن حسین نے پھر اینج کر کے فرمایا بعد ہی تے ایمان لے کے آئے حسین نے فرمایا نالے ساڈے خلاف تلواراں تے نالے ساڈے پیچھے نمازاں اور اینج کر کے کہندا جناب تلوار تواڈے خلاف ہے دل تواڈے نال ہے حسین نے فرمایا پھر ٹھیک ہے پیچھے کھلو جاؤ اچھا ایک کوئی خطیبانہ جملہ نہیں میری ایک دل دی گل ہے میں آکھدا ہوں مولوی اچھا قرآن پڑھ دووے نا تے بندے ڈھونڈ دین بھائی او دے پیچھے جا کے نماز پڑھنی قرآن بڑا سونا پڑھدا ہے قرآن پڑھ دے تے چس آندی ایمان تازہ ہو جاندا ہے تے ذرا تصور کرو کربلا دی سرزمین تے او قرآن پڑھن لگیا جنہاں دے گھر قرآن نازل ہویا ایک روایت دے اندر ہے کہ ہور نے حسین دے پیچھے ایک نماز پڑھی ایک روایت دے اندر ہے کہ ایک نہیں حسین دے پیچھے ہور نے 3 نمازاں پڑھیاں تے جدو حسین ابن علی مصلی تے آئے نا تے ہور بن یزید الریاحی نے بھی پیچھے حسین دے آ کے نماز نیتی میرے حسین نے قرآن دی تلاوت کیتی شاید حسین نے پڑھیا ہوئے گا کہ یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین کلندر لاہوری علامہ محمد اقبال قلم چکیا اقبال کہندا ہے کہ الفاظ و معانی میں تفاوت نہیں لیکن ملا کی ازا اور مجاہد کی ازا یعنی جدو اور نے حسین دے پیچھے نمازاں پڑھیاں الفاظ و معانی والغور کیتا تے حسین دے قدمی آکے ہور آکھ دے اوے نبی دیا پترا نمازاں دے میں بھی بڑیاں پڑھیاں بڑے بڑے قرآن دے زینت القرآن نجم القرآن دے پیچھے پڑھیاں لیکن آج تیرے پیچھے پڑھیے حقیقی سجدیاں دی لذت نال مالا مال ہویا وا
حسین فرمایا کیویں آئے؟ عرض کیتی سونیا سب تو پہلے تیرا راستہ بھی میں روکیا سی، ہن اگر تیرے خاطر تیرے لئی جان دا نذرانہ پیش نہ کراں گل دل وچ رہ جائے گی، سونیا تیری خاطر میری جان بھی حاضر ہے۔ مورخین نے لکھیا پھر جدو او وقت آیا پانی تک بند کیتا گیا، 3 دن سید زادیاں دا پانی بند رہا، اور بن یزید الریاحی ویکھیا جدو قافلہ حسین ابن علی دے لشکر ول آندا سی، اور بن یزید الریاحی سب تو پہلے میدان عمل وچ نکلیا، کئی بے ایماناں نو فنار کیتا، شمر ذل جوشن بول کے آکھدا ہے اوے ہور ہجے بھی وقتا ساڈے ول پلاٹا، اسی انہاں تے پانی بند کرنا ہے، اسی انہاں دی زندگی اجیرن کر چھڈاں گے، طاقت بھی ساڈے کول، قوت بھی ساڈے کول، فرات دا قبضہ بھی ساڈے کول ہے، بادشاہیاں بھی ساڈے ول نے، حسین ول بھوک تے پیاسے، اور دا جملہ دل تے لکھن دے قابل ہے، اور نے شمر ول ویکھ کے آکھیا اوے دنیا دیا کتیا یاد رکھنا تہاڈے لشکر وچوں میں جہنم دی بو پئی آندی ہے، حسین دے قدماں وچوں میں جنت دی خوشبو پئی آندی، کہندا اے تے جنت دے مالک نے جدو تلواراں لہرائیاں گئیاں حسین دی طرفوں سب نالوں پہلے میدان عمل وچ نکلن والے مرد کلندر دا نام بھی ہور رہے، جدو ہور لڑدا لڑدا جام شہادت نوش کرن دے قریب گیا، اپنیاں ایڑیاں رگڑ کے کونیاں رگڑ کے حسین دے خیمے ول آ رہی ہے، تے شاید آکھدا ہوئے گا اے حسین جان نہ جان میرے محبوبہ میں لگیاں توڑنے بھیساں رول مرساں وچ قدم دے تیرے پچھا قدم نہ مول گھٹے سا شہر تیرے دے میں ٹکڑے منگساں تے میں تیرے قدم چومے ساں آزم جان امانت تیری جدو منگ سے پیش کرے سا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، کربلا کے شاہ حسین، کربلا کے شاہ حسین۔ بس توجہ کرے آجے، پہلا شہید ہور تے آخری شہید حسین، پھر او وقت آیا جدو حسین ابن علی دے بارے علم مبارس طلب کیتا گیا، حسین ابن علی اپنے خیمے وچ آئے، اکھاں وچ زارو قطار آنسو، علی دی لختے جگر سیدہ زینب ویکھیا، ویکھ کے آکھیا ویرا روندا کیوں ہے؟ حسین کہندن ہن یزید دے کتے مینوں پہ پکار دین، ہن مینوں جانا پوے گا، لیکن رو اس وجہ تو ریاں او وقت یاد پیا آندے جدو مصطفیٰ کریم میرے نانا جان معراج تے گئے سن، جبریل مہاراں پکڑ کے کھلا سن، تے ابا جان علی شیر خدا خیبر ول چلے سن، بھیجن والے نانا جان سن، علی اکبر نو ٹوریا میں، علی اصغر نو ہتھاں تے ذبح میں کروایا، اونو محمد نو ٹورن والا میں، قاسم نو بھی میں ٹوریا، ساریاں نو میں ٹوریا، ہن میری اپنی واری آئی، اج میں نو ٹورن والا کوئی نہیں۔ تو سیدہ زینب رویاں تے رو کے فرمایا ویرا پریشان کیوں ہونا ہے، تیرے سارے رشتے میں نبھاؤں گا، آ گھوڑا لے کے آ، علی دی شہزادی آکھیا نانا مصطفیٰ بن کے تینوں تھپکی دے کے پیار دے کے میں ٹوراں گی، ماں فاطمہ بن کے متھے تے پیار بھی میں دیاں گی،
باپ علی بن کے ذوالفقار حیدری تیرے ہاتھ وچ بھی میں پکڑاواں گی، ویر عباس بن کے تیرے رکاب تلے تلی بھی میں آپ رکھاں گی، تے چلنا حسین میدان کرب و بلا ول جا، لیکن جان تو پہلے رک جانا۔ اندر گئیاں ایک دستار لے آ کے نا حسین ابن علی دے سر انور تے رکھی، تے حسین کہندا بہن اس دستار نال تے مینوں بڑا ثبات تے سکون آ رہا۔ سیدہ زینب نے فرمایا ویرا کیوں نہ سکون آوے، اے او دستار ہے جیڑی تیرا نانا اپنے سر تے رکھ کے مدینے دیاں گلیاں وچ پھردا ہوندا سی۔ جدو حسین ابن علی نے نانے دی دستار سر تے رکھی نا تے باپ ورگی تلوار ہاتھ وچ پکڑ کے جدو اینج کر کے حسین مقتل وال نکلے، میدان کرب و بلا وال نکلے، امام سجاد امام زین العابدین فرماندے نے بھائی ابا میرا پہلے بھی بڑا سونا سی۔ جدو حسین نکلدے سن تے حسن نکلدے سن، صحابہ کہندے سن علی ذرا اپنے دوویں پتراں نوں کڈنا، اساں نبی ویکھنے۔ حسن سر دے والاں تو ناف تک مصطفیٰ ورگے سن، حسین ناف تو لے کے پیر دے نخنا تک مصطفیٰ ورگے سن، یعنی میں انج آکھاں ہکلے ہوندے سن تے ایک حسن ہوندا سی ایک حسین ہوندا سی، جدو جڑدے سن محمد مصطفیٰ دی پوری تصویر بن جاتی۔ تو او حسین ابن علی جدو میدان مقتل وال نکلے، پوری توجہ سے فوکس چاہنا گفتگو کمپلیٹ کرنی۔ حسین ابن علی میدان کرب و بلا وچ جا کے ایک خطبہ ارشاد فرمایا اوے یزیدیوں، اوے کوفیوں تے شامیوں، جس حسین دے خون دے پیاسے ہو، میں عام حسین نہیں ہاں، میں اس نبی دا نواسا حسین ہاں جس نبی دا تساں کلمہ پڑھے ہے۔ ملکہ فردوس بری چادر تطہیر دی ملکہ میری مائیں، باب العلم دا پتر میں حسین کہندا ہے میں اوہاں جنوں نبی کدی گود وچ بٹھاندا سی، کدی نبی شانیاں تے اٹھاندا سی، جس نبی دیاں زلفاں مہاراں پکڑ کے اینج کردا سی، میں او حسین جدی خاطر نبی سجدہ چھوڑے، جدی خاطر نبی سجدہ لمبا کرے، جدی خاطر نبی منبر چھوڑے، میں او حسین تسی میرے خون دے پیاسے ہو۔ شاید حسین نے آکھیا ہوئے گا اوے یزیدیوں یاد رکھنا میں حیدر دا جایا، حسن میرا بھائی، میں حیدر دا جایا، حسن میرا بھائی ہے، ہمشیر زینب تے اماں بطولے، میں اکبر دا بابا تے غازی دا مولا، میرا نا حسین تے نانا رسول۔ حسین ابن علی میدان مقتل وال چلے، مورخین نے لکھیا جس طرف حسین سواری دا رخ کر دینے، یزیدی یا کٹ دے نظر آندے نے یا حسین دے سامنے نس دے نظر آندے۔ گل دی سمجھ آئی بھئی، حسین دے سامنے یزیدی یا کٹ دے نظر آندے تے یا نس دے نظر آندے۔ لیکن جدو ادھر خطبہ حسین ابن علی نے دیتا نا، ابن زیاد ابن سعد اے بے ایمان اور جتنے کوفی کمانڈر سی، وہ کوفیوں نو پتہ کی آکھ دین، گل بڑی توجہ نال سنن والی، وہ کہندے خطبے سنن نہیں آئے، لڑن آئے، حسین دا خطبہ سنن نہیں آئے، جنگ واسطے آیا، یک بارگی دے نال اکٹھے ہو کے حملہ کرو۔ ایک گیا تے کس ماں پتر جایا، اگے علی دا شیر کھلا ہے تے 3 دنوں دا بھوکا بھی ہے تے پیاسا بھی ہے، ایتھے پھر پوری کربلا بھی تو کوفی شامی نظر نہیں آن گے، صرف علی دا شیر ہی کھلوتا رہے گا۔ سارے اکٹھے جاؤ تے حملہ انج کرو جدے کول پتھر ہے او پتھر سٹے، جدے کول نیزہ ہے نیزہ سٹے، جدے کول تلوار ہے او تلوار سٹے، جدے کول خنجر ہے او خنجر حسین وال سٹے، جدے کول تیر ہے او تیر سٹے۔ مورخین نے پتہ کی لکھیا؟ مورخین نے لکھیا تقریباً 33 تو 34 زخم حسین دے جسم تے نیزیاں تے لگے۔ یہ گلاں سننیاں بڑی آسان ہیں، ایتھے ایک بندے دی بندہ انگل کٹ کے نہ تے تانوں وکھاوے تے تسی خوف زدہ ہو جاؤ گے کہ یار فلانے دی انگل کٹی گئی، تے اے او حسین دا جسم ہے جنوں نبی چومدا سی، اس جسم دے اندر 33 تو 34 زخم نیزیاں دے۔
34 تو 40 زخم تلواراں دے تے مورخین نے لکھیا 121 تیر حسین دے جسم وچ پے واسطے سی. کتنے تیر؟ لیکن گل اس تو اگلی بڑی مزہ دین والی 33 تو 34 زخم نیزیاں دے 34 تو 40 تلواراں دے تے 121 تیر حسین ابن علی دے جسم وچ پے واسطے تے میرا پیر حسین اتنے زخم کھان تو بعد گھوڑے دی زین تو فرش زمین تے تشریف لے کے آئے تے سجدے دی حالت وچ اپنے جسم نو موو کیتا تے آسمان ول دل جھکا کے عرض کیتی سونیا ہون راضی ہیں. اس تو تے اور تقریر کوئی نہیں. سب کچھ دین تو بعد اور پھر اپنی کیفیت تو جو ہے نا سجے کھبے 71 لاشا بھی اپنا پیا سی. ساڈے گھر ایک میت ہوے تے یار اسی اپنے اوسان خطا کر جاندے ہیں. ساڈے کولوں صبر نہیں ہوندا, صبر دے پیمانے لبریز ہو جاندے ہیں. تے حسین تیری عظمت نو کیوں نہ اسی سلام عقیدہ اتنے لوگاں نو اکٹھا کر کے کریے. 71 لاشا تے پرایا ایک بھی نہیں, سارے اپنے. ایک سائڈ تے حسین ویدا ہے تے پتراں دے لاشے نظر آندے, ایک سائڈ تے ویدا تے بھانجے تے بھتیجیاں تے لاشے نظر آندے, ایک سائڈ تے حسین ویکھدا ہے تے غلاماں دے لاشے نظر آندے. اس سارے پروسیس تو گزرن تو بعد حسین ابن علی دے اپنے جسم وچ 121 تیر پے وس تے عرض کیتی سونے ہن راضی ہیں. اللہ نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اللہ نے فرمایا حسین میں راضی ہوں, تو راضی ہیں. تے اگلے جملے تقریر دا مول نے میرے پیر حسین نے ضرور عرض کیتی ہوئے گی. اے میری ایک وجدانی کیفیت میرے دل دی گل جدو رب نو حسین راضی کرن نکلیا سی ساریاں شہادتاں تو بعد کہندا ہے سونیا ہن راضی ہیں. اللہ فرمایا میں راضی ہاں, تو دس تو راضی ہیں. حسین نے آکھیا ہوئے گا مولا اگر تو لے کے راضی ہیں, حسین دے کے راضی ہے, تو کٹ کے راضی ہے, حسین کٹوا کے راضی. میاں محمد بخش قلم چکیا آپ فرماندے نے جنہ دکھاں وچ ساڈا مالک راضی, جنہ دکھاں وچ ساڈا دل بر راضی, اسا سکھ انہاں تو وارے دکھ قبول محمد بخشا بس راضی رین پیارے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری. کربلا کا شاہ حسین, کربلا کا شاہ حسین. حسین ابن علی اور پھر او حسین ہے کہ جدو سجدے وچ سر رکھیا آخری وقت علماء اتھوں تک لکھ دین بھائی اللہ نہ کرے بھائی بندہ ڈوبرے ہوئے نہ ڈوبرے ہوئے تے پتہ لگ ونجے بھائی ہن بچن دی اور کوئی واہ ہی نہیں ہے, ہر پاسے پانی پانی نظر آوے اور سامنے موت نظر آوے. علماء کہندے اس وقت ہی دل وچ کم از کم سجدے دی نیت کر کے حسین دی سنت زندہ کر لینی چاہیے. مالک اس نیت دے صدقے بھی بیڑا پار کر دیندا ہے. اور پھر انسان ہے نا, انسان سب نالو اللہ دے قریب بلا کدوں ہوندا ہے جدو سجدے جاندا. یعنی میرے ایک ذاتی تخیل آکھدا ہے, میں ایدی خود ڈیفینیشن کیتی ہے بھئی پتہ لگیا بھئی سجدے وچ اے تے حضور دی حدیث ہے بھئی جدو بندہ سجدے وچ سر رکھدا تے اللہ دے سب نیڑے ہو جاندا ہے. پتہ لگیا بھئی بندہ رب دے سامنے جتنا جھکدا جائے گا اللہ دے ایڈا قریب ہوندا جائے گا. تے جیڑا رب دے سامنے جھکدا ہے نا خدا دی قسم ہے پھر وہ کسی دے سامنے نہیں جھکدا. تے جیڑا اللہ دے سامنے نہیں جھکدا وہ سارے سر سر کہہ کے جھکدا ہے. وہ اقبال آکے سی نا یہ ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے 1000 سجدوں سے دیتا ہے آدمی کو نجات. لہٰذا اس سجدے دی قیمت کی ہے اگر ایک کسی پوچھنی ہوئے تے کربلا دی ہسٹری دا مطالعہ کر. حسین ابن علی نے 72 تن قربان کیتے. اور پھر اے جملہ شاہ جی اگر سونے دی قلم نال اور سونے دے پانی نال چاندی دے اوراق وچ لکھیا جاوے تے جملہ بات بھی اس تو بھی زیادہ قیمتی ہے.
जुमला है ही हुसैन दे पुत्र दा, जिन्हें पूरी करबला इंज करके अपनी अखां नाल वेखी। ओ इमाम सजाद इमाम ज़ैनुल आबिदीन आखदे कि मदीनेों लैके रिटर्न मदीने आंदियां तक तकरीबन सानू 6 महीने लगे। ते इमाम ज़ैनुल आबिदीन फरमांदे ने भाई कोई ऐसा दुख नहीं जेड़ा असा ना वेखे होवे। लेकिन अगला जुमला उन्हां दा खुदा दी कसम है कलेजा ठंडा कर देंदा। भाई ये सईदां दी हिम्मत है, भाई इतना कुछ कर रहा है। इमाम ज़ैनुल आबिदीन फरमांदे ने मदीनेों लैके रिटर्न मदीने आंदियां तक हर दुख असा वेखिया, लेकिन कसम चुक के फरमांदे इतने लॉन्ग प्रोसेस दे अंदर फर्ज नमाज दा सईदा ते बड़ी दूर दी गल है, मैं अपनी फुफ्फो ज़ैनब दा तहज्जुद वाला सईदा भी कज़ा होंदियां नहीं वेखिया। और करबला दा अगर खुलासा मैनू आखो ना, बड़े बड़े उलमा ने खुलासे पेश कर देन, मैं ते उलमा दी जुतियां सीधियां करन वाला उलमा दा नौकर हां। करबला दा पूरी करबला दा खुलासा ए वे कि करबला दे जितने मर्द सन, जितनियां औरतां सन, उन्हां सजदा नहीं छड़िया, ते जेड़ियां सिर्फ औरतां सन पूरी करबला दे अंदर उन्हां पर्दा नहीं छड़िया। अगर तुसी चाहते हो कि आज भी करबला और आज भी मुहर्रम दे अंदर हुसैन इब्ने अली नू राजी किया जाए, मर्द सजदे वाल रुख करन ते औरतां पर्दे वाल रुख करन। ते जिन्हां दे मर्दां दा सजदे नाल ही तल्लक नहीं ते औरतां दा पर्दे नाल भी तल्लक नहीं, हुसैन नाल कित्थों आ गया? लिहाजा आप खुद अपनी अदाओं पे जरा गौर करें, हम अर्ज करेंगे तो शिकायत होगी। फिर वो भी वक़्त सी कि हुसैन इब्ने अली दा सर मुबारक यजीद पलीद दे सामने पेश किया गया सी। और एक रवायत दे अंदर आंदा है कि उस दे कोल एक स्टिक सी, छड़ी सी, जेड़ी हुसैन इब्ने अली दे लब मुबारक नाल छुई गई सी। ते किसी आख्या सी भाई यार इत्थों छड़ी चुक लै, मैं इत्थों नबी चुमदा वेखे। इत्थों कदी भी इस गल नू दिल विच ना जमाना भाई हुसैन दा जिक्र या हुसैन दी मोहब्बत फायदा नहीं देती। एक हदीस का सहारा लैके गुफ्तगू मैं खत्म करनी है। हुसैन दी मोहब्बत, अकीदत और जिक्र किवें फायदा देंदा है। एक दिन हजरत फारूक आजम खलीफा सानी हजरे असवद नू किबला शाह जी चुमन गए ते उदे कोल खलो के आदन भाई तू पत्थर है, तू ना नफा देना ना नुकसान देंदा, मैं तन कदी ना चुमदा अगर रसूलुल्लाह नू तैनू चुमदिया ना वेखे होंदा। कोल सुनिया दा पीर खला सी, सहाबा दा मशीर मुस्तफा दा वीर अली शेर खुदा खलोता सी। आपने फरमाया उमर दूए पत्थर फायदा देन या न देन ए देंदा है, इनू नबी चुमे है। ते हजूर ने फरमाया मैं हजूर को सुने, अली फरमा रहे हैं कि मैं हजूर को सुनिया क़यामत दे दिन अल्लाह ताला इस पत्थर नू 2 अखां देवेगा, ज़बान देवेगा। ए हर बंदे नू खलो के आखेगा मौला ईमान की हालत में मुझे इसने भी चूमा, इसने भी चूमा, इसने भी चूमा, इसने भी चूमा, इसने भी चूमा। यानी मौला अली फरमा रहे हैं कि क़यामत तक ये अकीदत के साथ, मोहब्बत के साथ, ईमान के साथ अपने चूमने वालों की शनाख्त रखता है, पहचान करता है और रब की बारगाह में अर्ज करेगा मौला जिसने मुझे चूमा है मैं उसकी शिफात की दरख्वास्त तेरी बारगाह में पेश करता हूँ। मैं कहना भाई जिस पत्थर नू तुसी एक बारी चुमो या तुसी 10 बारी चुमो, कयामत तक वो तुहानू सिंजाणदा भी है कि मैनू ऐस चुमिया ते शिफात दी रब दे सामने दरखास्त भी करदा। शाह जी ये मकाम कित्थों लभया? मैं आख्या मकाम इत्थों पिया लभदा है क्योंकि उस पत्थर नू नबी एक बारी चुमिया सी। मैं क्या जिस पत्थर नू नबी एक बारी चुमे ओ ते कयामत वाले दे तेरी शिफात दी दरखास्त भी करदा है, ते जिस हुसैन नू मेरे नबी 7 साल चुमिया उदा की मकाम होवेगा। लेकिन एक गल मैं जरूर करांगा, यजीद दा नाम तो सुने होने, ये कोई नहीं सुने। उदे पुत्र कितने सन किसी ने पता है? 17। कितने? 17। अच्छा शुक्र करो असी मौलवी तुहाडे कोलों गल्लां नहीं पूछदे, सिर्फ तुसी साडे कोलों पुछदे हो। जे असी तुहाडे तो पुछण लग पौंदे तुसी मसीती कोई नहीं सी आंदे। कसम सच्ची गल कर रहे हैं, तुहाडे नाल झूठ नहीं बोल रहे। कम अज कम उन्हां चीज़ां दा सन सारिआं नूं पता होना चाहिए क़यामत वाले दिन जेड़ियां मालिक पुछणियां। की ख्याल है? रोज ते नहीं गए या ये तकरीर तुहाडा सुनन दा मूड नहीं सी? ऐस सी ना? अच्छा यजीद दे कितने पुत्र सी? हर बंदा बोल उता के याद रख। अच्छा करबला तू वापसी ते हुसैन दे कितने बच्चे सन?
ਇੱਥੇ ਹੁਣ ਅਸ ਲਾਈਟ ਘੱਟੇ ਮੈਂ ਅਲਿਫ ਤੋਂ ਲੈ ਕੇ ਇਹ ਤੱਕ ਬੰਦੇ ਵੇਖਣੇ ਸਨ ਲੇਕਿਨ ਇੱਥੇ ਹੀ ਤੁਸੀਂ ਰਹਿਣਾ ਤੇ ਮੈਂ ਹੁਣ ਵੀ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰ ਲਵਾਂਗਾ ਯਜ਼ੀਦ ਦਾ ਹੁਣ ਕੋਈ ਖਾਨਦਾਨੀ ਪੁੱਤਰ ਤੁਹਾਨੂੰ ਨਜ਼ਰ ਆਂਦਾ ਪੁੱਤਰ ਕਿਤਨੇ ਸਨ ਪਹਿਲੇ ਹੁਣ ਕੋਈ ਪੁੱਤਰ ਹੈ ਉਹਦਾ ਅੱਛਾ ਬਾਬਾ ਜੀ ਤੁਸੀਂ ਆਦੇ ਪਏ ਹੋ ਬਈ ਨਾ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਹੁਣ ਵੀ ਕੋਈ ਡਿੰਗੀ ਦੇ ਬਣੇ ਵਦੇ ਨੇ ਕੋਈ ਡਿੰਗੀ ਬਣੇ ਵਤਨ ਤੇ ਉਹ ਮਰਜ਼ੀਆਂ ਲੈ लेकिन उदा नसब खत्म हो गया अच्छा 17 सानू दे ते सारे फिनिश हो गए तबाह बर्बाद हो गए हुसैन दा एक बचिया सी और फिर जदों हुसैन इब्ने अली दा सर मुबारक यजीद दे दरबार दिमश्क विच पेश कीता गया सी ना ते उदा एक पुत्र आया सी शाह जी सरकारी बंदे तो ज्यादा हुण तुस ਅਸੀਂ ਤੇ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਤੁਸੀਂ ਜਾਣਦੇ ਹੋ ਅੱਜ ਵੀ ਸਰਕਾਰੀ ਕੋਈ ਅਹੁਦੇਦਾਰ ਆਵੇ ਨਾ ਤੇ ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਤੇ ਉਹਦੇ ਨਾਲ ਗੱਡੀਆਂ ਉਹ ਨੀਲੀ ਬੱਤੀ ਵਾਲੀਆਂ ਹੂਟਰ ਵਗਦੇ ਹੁੰਦੇ ਟੂ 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 ਹੁੰਦਾ ਉਸ ਵਕਤ ਜਿਹੜੇ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁੰਦੇ ਸਨ ਨਾ ਉਹਨਾਂ ਦਾ ਪ੍ਰੋਟੋਕਾਲ ਪਤਾ ਕੀ ਹੁੰਦਾ ਸੀ ਉੱਤੇ ਦਰਬਾਰੀ ਖਲੋ ਕੇ ਆਦੇ ਸਨ ਬਾ ਅਦਬ ਬਾ ਮੁਲਾਜ਼ਾ ਹੋਸ਼ਿਆਰ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਕੋਈ ਫੌਜੀ ਬੈਠਾ ਤੇ ਉਹਨੂੰ ਪੁੱਛ ਲੈਣਾ ਬਈ ਇਹ ਜਿਹੜੇ ਹੋਸ਼ਿਆਰ ਆਦੇ ਨੇ ਇਹਦਾ ਕੀ ਮਤਲਬ ਹੁੰਦਾ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਜਾਣਦੇ ਨੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਲੋਕ ਸਾਰੇ ਜਾਣਦੇ ਨੇ ਉਹਲੇ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਸੀ ਬਾ ਅਦਬ ਬਾ ਮੁਲਾਜ਼ਾ ਹੋਸ਼ਿਆਰ यानी भाई बादशाह आ गया कि बड़ा खास बंदा आ गया हर बंदा होशियार हो जाए हलना जुलना नहीं उस वक्त इमाम सज्जाद इमाम ज़ैनुल आबिदीन नू बेड़ियां लगियां सन हथकड़ियां लगियां सन ते एक यजीद दा पुत्र आया ते इमाम ज़ैनुल आबिदीन दे कोल खलो के पता की यादा ज़ैनुल आबिदीन तेरा अब्बा हुसैन किथे ते फिर अपने अब्बे वाल वेख के आदा मेरा अब्बा जित गया इहो गल हाली तक कबल इस दे के अली दा पुत्र बोलदा उस वक्त मुअज्जिन ने आख्या अल्लाहु अकबर अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह जदों मुअज्जिन ने आख्या ना कि अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह तुसी सुभान अल्लाह डाक के दिखाया जे जदों मुअज्जिन आख्या ना अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह इमाम सज्जाद इमाम ज़ैनुल आबिदीन ने उदा बाजू पकड़ के आख्या की आखी कहने लगा कि मेरा अब्बा जीते है तेरा बाप हार गया फरमाया हार नहीं गया इतना दसी जा अजान अंदर जिस मोहम्मद की शान बयान हो रही मोहम्मद तेरा नाना है या मेरा नाना है फरमाया ए ते दस मोहम्मद तेरा नाना है या मेरा कहने लगा ए ते असी भी मनदे हां मोहम्मद तेरा नाना है फरमाया फिर याद रख तुहाडे नारे चंद साल बजणगे मेरे नाने दे और हुसैन दे नारे कयामत तक बजदे रहे हुसैन दे नारे कयामत तक बजदे रहणगे तो लिहाजा असी खुश नसीब हां अगर किसी नू शौक है ना यजीद दी तरफदारी करन दी ते एक दुआ करदे आ रल के फिर तकरीर मुकैने आ एक रल के दुआ करदे आ जेड़ा यजीद दा तरफदार है कि ऐ पाक परवरदिगार जेड़े यजीद नाल मोहब्बत करदे ने ते उदे तरफदार ने उन्हां दा हशर कयामत वाले दिन यजीद नाल करना साडा हुसैन इब्ने अली नाल असी ते इत्थे भी आदे आ उत्थे भी आखांगे कि ये दिल भी हुसैनी है हुण मैं तुहानू राजी करना है 5-7 मिनट ते तुसी सुभान अल्लाह आखो असी ते हुण भी आखदे होने आ ये दिल भी हुसैनी है ये जान भी हुसैनी अलहम्द के अपना तो ईमान भी रौनक है महफिल में उंज पता नहीं कदों इत्थे इतने बंदे इकट्ठे होए ए अगर इकट्ठे होए बैठे ते क्यों शायरा दे रौनक है महफिल में हसनैन के सदके से मिंबर भी हुसैनी है आज़ा भी हुसैनी अच्छा ए गल तवज्जो नाल सुनिया जे नस्लों से गुलामी का यानी जदों तू अपनी पूरी हिस्ट्री की गल कर रहे हैं शाह साहब सन जानते हैं ते अगर तुसी नहीं जानते ते चलो मैं दस देना कि नस्लों से गुलामी का एजाज ये हासिल है कि मेरा बाप हुसैनी जिदा अब्बा हुसैनी हुण हाथ थले ना होवे हाथ लहरा के सबूत दे के आखे मेरा बाप हुसैनी कैमरे आलिया विचों बंदा ढूंढने जिन्हों ये आदियां शर्म आंदा है मेरा बाप हुसैनी
ہے میری ماں بھی حسینی ہے میرا باپ حسینی ہے میری ماں بھی ہن تسی آکھدے پے ہوو گے شاہ جی اے تے مولوی آکھدے راندن اسی اصلاں تو حسینی ساڈا ابا بھی حسینی اماں بھی حسینی ہن میڈیا دا دور ہے ہر گل کیپچر ہو رہی کوئی ثبوت تے دلیل دیندے جاؤ میں آکھیا بے شک ہسٹری دا مطالعہ کر لے جناب حضرت آدم دے بیٹے شیش شیش دے بیٹے انوش انوش دے بیٹے کینان کینان دے بیٹے مغلغیل مغلغیل دے بیٹے یرد یرد دے بیٹے ہنوک ہنوک دے بیٹے متوسلہ متوسلہ دے بیٹے لامک لامک دے بیٹے نو نو دے بیٹے سام سام دے بیٹے عرفہ خشد دے بیٹے شالخ شالخ دے بیٹے عبر عبر دے بیٹے فختان فختان دے بیٹے ریو ریو دے بیٹے سروج سروج دے بیٹے نحور نحور دے بیٹے تارخ تارخ دے بیٹے ابراہیم ابراہیم دے بیٹے اسماعیل اسماعیل دے بیٹے قیدار قیدار دے بیٹے حمل حمل دے بیٹے ثابت ثابت دے بیٹے سلمان سلمان دے بیٹے حمیس حمیس دے بیٹے عبد عبد دے بیٹے اد اد دے بیٹے عدنان عدنان دے بیٹے مدر مدر دے بیٹے نظر نظر دے بیٹے الیاس الیاس دے بیٹے مدرکہ مدرکہ دے بیٹے خزیمہ خزیمہ دے بیٹے کنانہ کنانہ دے بیٹے فیر فیر دے بیٹے غالب غالب دے بیٹے لوئی لوئی دے بیٹے کعب کعب دے بیٹے مرہ مرہ دے بیٹے کلاب کلاب دے بیٹے قصی قصی دے بیٹے عبد مناف دے بیٹے ہاشم ہاشم دے بیٹے عبد المطلب دے بیٹے عبداللہ دے بیٹے محمد الرسول اللہ حالی تک اتھے گل مکی نہیں میرے نبی دی اولاد چلی حضور دی لخت جگر سیدہ طیبہ طاہرہ عابدہ جناب سیدہ فاطمہ سلام اللہ علیہا تو جڑا سبحان اللہ ڈاک گیا میں سمجھا گا مجنالو بھی بڑے کلیجے دا مالک سی میرے نبی دی اولاد چلی حضور دی بیٹی جناب سیدہ فاطمہ تو زہرا تو سیدہ فاطمہ دے بیٹے امام حسین دے بیٹے امام زین العابدین دے بیٹے امام محمد باقر دے بیٹے جعفر صادق دے بیٹے سید امین دے بیٹے سید علی یارز دے بیٹے سید حسن دے بیٹے سید ابو طاہر دے بیٹے سید ابراہیم دے بیٹے سید حارث دے بیٹے سید خسر الدین دے بیٹے سید سعد اللہ دے بیٹے سید قمر دے بیٹے سید سرور دے بیٹے سید عبداللہ دے بیٹے سید شمس الدین دے بیٹے سید خلیل دے بیٹے حبیب الدین دے بیٹے نظام الدین دے بیٹے سید معصور دے بیٹے جلال الدین دے بیٹے شہاب الدین دے بیٹے امام الدین دے بیٹے سلطان الدین دے بیٹے رکن الدین دے بیٹے سید بہاؤدین دے بیٹے سید شمس الدین دے بیٹے شاہ محمد دے بیٹے ابن شاہ دے بیٹے شہاب الشاہ دے بیٹے نبی شاہ دے بیٹے سید شمس الدین دے بیٹے سید فضل شاہ دے بیٹے حیدر شاہ دے بیٹے گلاب شاہ دے بیٹے نواب شاہ دے بیٹے سید غلام حسن شاہ دے بیٹے سید نور الحسن شاہ دے بیٹے سید محمود الحسن شاہ دے بیٹے سید سبت الحسن شاہ دا اے پتر تہاڈے سامنے بے کے بھی آکھ دے نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے بہ جا میرا باپ حسینی میرا باپ حسینی ہے میری ماں بھی حسینی انج نہیں جتنا ذوق میں بنا لے اتنے ذوق نہ لاکھنا پوے گا میرا باپ حسینی میرا باپ حسینی ہے میری ماں بھی اگر کسی نو پتہ ہے اتھو تک قبلہ شاہ جی پوچھئے بھائی بابا کون ہے ابے دا پتا بابے دا پتا اگے ہی پتہ ہی کوئی نہیں پتہ نہیں سکھ سی یا ہندو سی پتہ نہیں کی بلا سی
تے گلاں انہاں دیاں کردے ہو جیڑے عرشاں تے ٹرن پھرن جاون گلاں انہاں دیاں کردے ہو جنہاں دے سینے وچ محبت مصطفیٰ دی گلاں انہاں دی کردے ہو جنہاں دی محبت مدینے دا تاجدار مسجد نبی دے منبر تے بیٹھ کے منگدا ہے او سانو تے پتہ ہی کوئی نہیں اسی آئے کدوں آ تے جانا کدارے تے گلاں انہاں دیاں کردیاں جیڑے بیٹھے فرشاں تے ہوندے نے خبراں عرشاں دیاں رکھ دے اس وجہ تو اسی یادیں ہونے ہیں کہ نسلوں سے غلامی کا اگر کوئی بندہ حسین دی عظمت دے گل کرے انہوں آکھو دس تیرا ابا کون ہے حسین دی غلامی وہ کر سکتا ہے جیڑا آدم تو لے کے اپنے تک جان دے تے اس نتیجے تے پڑھ کے آتا ہے نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے اعزاز کیے میرا باپ حسینی میرا باپ حسینی ہے میری ماں بھی حسینی اور شاہ جی اے شعر میرا اپنا لکھے بڑا خوبصورت شعر کہ ظاہر سے حسینی گئے وضع کتا بیک لو پتہ لگدا بھئی حسین دے بننے والے تے ہونا بھی این چاہی دے تسی بھی کیا کرو ظاہر سے حسینی گئے ایک کلیجہ بشک ہونے چیر کے بیک لو باطن سے حسینی گئے ہم آج سے نہیں بلکہ ازلوں سے حسینی آنکھوں ایک ری تقریر مکائیے ہم آج سے نہیں بلکہ ازلوں سے اور اے شعر بھی میرا لکھے کہ شبیر نے کربل میں اوہ شبیر نے کربل میں سب دیکھے یہ بتلایا کہ ظلموں سے نہ گھبرانا پیغام یہ حسینی ہر بندہ آنکھو سلام یا حسین ہاتھ اٹھتے ہونا چاہیے ہر بندہ 5 باری جوڑی رلا کے آنکھو تقریر مکائیے سلام یا حسین تقریر مک گئی تو اڈی آواز آنی چاہیے سلام یا حسین اچھا ایک منٹ روک جاؤ حسین نو سلام کر دیں شرم تے نہیں آندا اگر کسی نو آندا ہے تے وقت انہوں آنا چاہیے کی حال ہے اے وقت ہے اے میرے حال ویکھو اے ڈائری لکھی جا رہی اے زبان ہر بندہ اپنے منہ وچ رکھ دے قیامت دے دن اس زبان چو جو کچھ نکلیا اللہ تعالیٰ نے اے زبان سن غیبت واسطے دیتی چغل خوری واسطے دیتی جھوٹ واسطے دیتی گلے شکی میں واسطے دیتی اللہ تعالیٰ نے اے زبان سن اپنا آپ راضی کرن واسطے دیتی انجی گل ہے نا تے پھر کیوں نہ اس زبان نال او دا ذکر کریے جیڑا خدا تے راضی خدا جس تے راضی اور پھر ایک اور گل بھی میں تانوں کردا جاواں کدی بھی میڈیا تے بیٹھ کے اللہ دا نام جے کدی بھی سوشل میڈیا تے بیٹھ کے حضور دے اصحاب اور حضور دی آل بیت دے متعلق اپنے باطن دی خباثت دا اظہار نہ کرنا خدا دی قسم ہے اے وہ مقدس ہستیاں نے جنہ دے اتے خدا بھی راضی ہے مصطفیٰ بھی راضی اے یاد رکھنا تو لہذا حسین دی گل آوے تے پترن بھی بہا کے آکھیا کر پتر محرم دا چند چڑے ہویا کیوں نہ حسین دی بارگاہ وچ سلام عقیدت پیش کری اور اگلی گل بھی تانوں دستا جاواں علی صاحب دے نال رل کے محنت تسی کیتی کرو حسین دا ذکر کیتا بھی کرو تے سنیا بھی کرو جیڑی قوم آج کل دی حسین دا ذکر کرن تو قاصر ہے نا پھر وہ تیاری کر لوے او دی آن والی نسل یزیدی ہو سکتی
ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਬਹਾ ਕੇ ਦੱਸੋ ਬਈ ਹੁਸੈਨ ਕੀ ਸੀ ਔਰ ਇੰਜ ਕਰਕੇ ਦੱਸੋ ਬਈ ਹੁਸੈਨ ਇਬਨ ਅਲੀ ਸੀ ਤਾਂ ਕਿ ਸੁਣ ਕੇ ਤੁਹਾਡੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਖੌਫ ਤਾਰੀ ਨਾ ਹੋਵੇ ਜਜ਼ਬਾ ਜਿਹਾਦ ਤਾਰੀ ਹੋਵੇ ہاں انج کر کے دسو بھائی سیداں دے اتے اتنے بھی ظلم ہوئے لیکن ہر سید چھوٹا سی یا وڈا سی اپنے پیغام نالوں نہ دسیا ان اللہ ہما الصابرین تا اسیا دیا سلام یا حسین 5 باری آکھنے تقریر مک گئی سلام یا حسین پیر نصیر الدین نصیر آکھدیں کہ یا حسین ابن علی جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا ملے گا کی پیر نصیرہ دے بخش دے گا بخش دے گا بخش دے